ہسنے کیڑی گل تو تسی ایک ہسن والیاں گلاں اے ہسن والیاں گلاں اے تے گل ہے تہاڈی ایتھے تو میری گلاں سن رہے ہو نا میری گلاں سنن والے تو ساری زندگی نہیں ہستا عافیہ صدیقی چھڑا لے آئے ہو عافیہ صدیقی چھٹ گئی ہے برما دیا بچیاں دیا چیخاں بند ہو گئی بیت المقدس واپس آ گیا کشمیر واپس لے لیا تسی افغانستان واپس آ گیا شام دیا بچیاں جڑیاں نو آزاد ہو گئی عراق کم ختم ہو گیا یمن بستیاں دیا بستیاں اجڑ رہی نو ختم ہو گیا مسئلہ فلسطین دا مسئلہ حل ہو گیا غزہ دا مسئلہ حل ہو گیا ہالینڈ دا سور جڑا وہ مر گیا جڑا حضور دے خلاف کہندا سی میں بکواس کرنا ہے وہ مر گیا گرفتار ہو گیا ہستے تسی کیڑی گل تو پے ہو جس دی آپ گل کر دیتی وہ تو جناب تسی دند کڈنے شروع کر دیتے اینج نہیں تبدیلی آنی جڑی تسی لے آ رہے ہو تبدیلی یہی آنی جڑی عمران لے آئی کھڑا ہاں تبدیلی ادو آنی جدوں تسی اندروں خود بدلو گے عافیہ صدیقی دی ماں نے مینوں دسیا کہندے روزانہ امریکی فوجی جدوں جیل دا دروازہ کھول دین کہندے راتی محمد بن قاسم نہیں سی آیا یہ ہر روز انہوں کہندے راتی جنے سلطان صلاح الدین ایوبی نہیں سی آیا تے پتہ اس دی ماں کی کہندی ہو کہندے امریکیاں کیا ہن محمد بن قاسم کوئی نہیں آنے ہن ایک شرط تینوں اسی آزاد کر دیندے قرآن تھلے بچھا دیندے تو تے پیر رکھ کے کنڈی کھول کے چلی جا وہ کتنی عظیم عورت ہے یار ایتھے تے چاہ دی پیالی تے لوگ وک گئے وہ کہندے ہیں مولی خادے ورا ختم نبوت دا کام نہیں کیتا کم تو جناب کیتا عمران خان نے کم تو کیتا نے مالا شریف ورا سانس ورنہ ساڑھے نال کسی دی کی مخالفت سی اساں تو 12 لاشاں چاہیاں ایتھے موٹے تھے پھر بھی نہیں روئے ہاں جی کیوں جی 8 لاشاں تے 12,000 شیل کھا دے ختم نبوت دی خاطر کنٹینراں دے ٹائراں نال ستے رہے 21 دن سردیاں وچ اساں تے چوں بھی نہیں کیتی اساں تے پیرا نہیں نہ دیتا پیرا تے عمران دیتا پیرا تے شہباز شریف دیتا پیرا تے زرداری دیتا ساڈے مولوی پیر انہاں نال کھڑے نہیں ہوئے